اچھا جی، تہاڈا نام پورا کی اے؟ مرزا مختار سیٹھ۔ مختار سیٹھ ولد؟ اروڑا۔ اروڑا۔ ہاں۔ اچھا، تسی جدوں پاکستان آئے او، ہاں۔ تہاڈی عمر کنی سی؟ ساڈی عمر، میں تاں 22-23 سال دی سی۔ اسیں آئے آں اخیر قافلے نال۔ اخیر قافلے نال؟ ہاں۔ سب نوں آندیاں کیہڑے پنڈ چ بیٹھے سی؟ پہلاں فیر اسیں آئے آں تے آ کے ایتھے اسیں آئے آں، ڈیرہ لگے، ڈیرے۔ ڈیرے۔ ڈیرہ لگ گیا۔ اوتھے آئے آں تے پچھے بارش پین لگ پئی تے دنیا بے با، 2-3 لکھ بندہ۔ 2-3 لکھ بندہ۔ ہاں، قافلے دا۔ صحیح۔ اوہ جیہڑا سی نا افسر، ہاں جی۔ اوہ سی مسلمان۔ اوتھے آ گئے تے اوہ سکھ اگوں چارج قافلے دا، اوہنوں آکھن لگے افسر نوں بھئی توں روپیہ لکھ لے لا۔ ہاں جی۔ ڈیرے دے۔ اوہ سکھاں دا سی ڈیرہ۔ توں روپیہ لکھ لے لا ساتھوں تے سانوں چارج قافلے دا دے دے، اسیں پار لنگھا دینے۔ صحیح۔ اوہ سوچیا جو اوتھے بارش پین ڈئی بھئی 2-3 دن راہ چ رہیا قافلہ۔ ہاں جی۔ اوہ مڑ کے اوہ مسلماناں نوں پتہ لگ گیا۔ اوہ آکھن لگے بھئی افسر آ، قافلے دا چارج لیندے نیں، ایہناں دا ارادہ بھئی سارا ہی مار دئیے۔ سارا ہی مار دئیے۔ آہو۔ صحیح۔ اوہ فیر افسر کول ملے، افسر نوں آکھن لگے، تینوں لکھ دیندے آں، اسیں 2 لکھ دے دیندے آں، اسیں لکھ روپیہ، روپیہ اکٹھا کریے تے لکھ روپیہ ہو جاندا۔ 2 لکھ ہو جاندا ساڈا، 2-3 لکھ بندہ جو۔ اوہنے بھائی چارج نہیں دتا۔ صحیح۔ فیر تسی ایس پنڈ آئے او؟ فیر نہیں، اسیں فیر سانوں تر کے نا اسیں۔ ہاں جی۔ تے لنگھے، اوہ افسر نے آکھیا بھئی جے کسے دا بال رہ جے بھونک نہ ویکھیو، جے کسے دی گٹھڑی رہ جے بھونک نہ ویکھیو، کوئی بڈھا وڈیرا بندہ رہ گیا اوہ وی نہ بھونک کے ویکھیو تے تسی ٹرے جایو۔ ٹرے جایو۔ اسیں چھڈ آواں گے سارے۔ ہاں جی۔ مڑ کے اوتھے راہ چ آ گئے تے اورلے بنے سکھ، توبہ میریا ربا، جڑیا کوئی حساب نہ۔ کی کردے سی؟ سکھ بدمعاش سکھ سی اوتھے، اوتھے شہر سی، اوتھے سکھ جڑے سی بھئی قافلہ باہر گئے۔ ہاں۔ اوہ فیر افسر نے نا ویکھ کے تے مسلماناں دا قافلہ سی سارا؟ مسلماناں دا ہی سارا۔ اوہ فیر افسر نے ویکھ کے نا اودھر اودھر گھلیا کے اوہنے اودھر ڈھاہ مسیت دتی۔ پتہ نہیں کنا کو سکھ ماریا، کنا کو نہیں۔ اوہ مسلمان افسر سی؟ ہاں، مسلمان سی افسر۔ فیر اسیں پار لنگھ آئے، جو کسے دی گٹھڑی، جو کسے دا بال آ، سب کجھ ڈیرے دا پل لگے اگے مسلماناں دا۔ تسی تے نہیں دب کے آئے اپنے گھراں چ سونا اوتھے؟ سونا اسیں نہیں دب کے، اسیں بٹالے چھڈ کے آئے۔ بٹالے چھڈ کے آئے او؟ تے اوہ نہیں لبھا؟ اوہ کھتری سی۔ ایہہ بابا شادی اودوں وڈی بوری نہیں سیبیاں دی۔ ہاں۔ اوہ بھر کے نا روپیاں دی۔ ہاں جی۔ تے سی کے اوتھے دھر آیا۔ بابا شادی کون؟ بابا شادی ساڈا چاچا سی۔ اچھا، تہاڈا چاچا جیہڑا۔ ایتھے آیا سی۔ اوہ بھر کے تے سی کے دھر آیا، سب سامان جو وا سب پلے۔ تہانوں ایہہ سی کہ تسی واپس جاؤ گے؟ اسیں آہندے ساں واپس، ساڈا بابا وی اوتھے رہ گیا۔ دادا تہاڈا؟ دادا اوتھے ہی رہیا۔ اوہ نہیں آیا؟ اوہ نہیں آیا، غلام نبی ہوراں کول رہ پیا سی۔ آکھن لگا مڑ کے مڑ آؤنا توں۔ ہیں؟ مڑ کے فیر اوتھے اسیں سب چھڈ آئے، کوئی شے۔ تہاڈا کوئی مریا مریا تے نہیں پنڈوں؟ نہیں، اللہ دی رحمت نہیں۔ تسی فیر آ کے کیہڑے پنڈ آئے او سدھا؟ اسیں فیر ایتھے آ گئے آں، اوتھوں لنگھ کے تے آ گئے اسیں لاہور۔ لاہوروں آن کے اسیں تے لانگڑا باڑہ دا ساڈا پرمٹ کٹیا۔ شیخوپورے۔ شیخوپورے دا۔ اسیں چلے گئے لانگڑی باڑی، آہ لانگڑ باڑ جیہڑے نیں۔ آہ ایدھر جھبڑاں ول؟ آہو۔ ایتھے چلے گئے تے ساڈے پنڈوں تلداری، حولدار، ہور اکھا، اک ہور سی شفیع، پنج چھ بندے ویاہے سی کھارے۔ کھارے۔ کھارے، اوہ گھمیاڑوں وی اودھروں آئے نیں اٹھ۔ اوہ سارے اوتھے بہہ کے کھارے آ۔ تسی سارے سیٹھ ویاہے سی ایتھے؟ ہاں، سارے سیٹھ ہی۔ ایہہ آئے فیر اوتھوں لانگڑا باڑہ توں آئے سوہریاں نوں ملن کھارے۔ صحیح۔ اوتھوں گجر تلہ سی نا چوہدری۔ ایہہ سی رکھے ہوراں دے پنڈ دا۔ لاگے ساڈے پھپھی دے پت بھرا سن رکھے ہونی، لال جی، سارے ہی، سارے اسیں اودوں اکٹھے ساں۔ صحیح۔ اوہ فیر اوہدے آ کے ملے چودھری نوں آن کے، تے چودھری آکھن لگا، "یار کتھے بیٹھے نیں ڈاکنے کری؟ چھڈو ٹھاک، میں تہانوں 100 کلے دا پرمٹ کٹا۔" آہ فیر بھائی 100 کلے دا پرمٹ کٹا دتا اوہنے، سارے سے آ گئے۔ تسیں فیر ایتھے آ گئے؟ ایتھے آ گئے اسیں۔ اودوں جدوں تسیں آئے، اودوں پنڈ کڈا کو سی ایہہ؟ ایہہ پنڈ ایڈا چھوٹا ہی سی پنڈ، تے اودوں دنیا دا سارے تسیں آئے سو اودوں۔ ساڈے گھر ہیگے سن ایتھے؟ آہو، آئے سارے اودوں۔ مڑ کے فیر چودھری، اوہ دوجا خدا بخش ممبر سی۔ اس پنڈ دے وچ کوئی مسلمان زمین والا کوئی نہیں سی۔ نہیں، ویہلے جس ویلے اسیں آ گئے آں، آ کے تے ایہہ ساڈیاں وڈیاں نے بابے خدا بخش نوں اوہدے تایا بنا لیا۔ گھمیار سی نا، جو وی گھمیار سی۔ ہاں۔ اوہنے بڑی مدد کیتی آ۔ تہاڈی؟ ہاں، اوہنے 36 کلے تے سانوں آؤندے نیں زمین تے۔ تے اوہ کتھے گئے 36 کلے؟ اوہ دسنا وی ہن تے میری گل تے بھائی سن لا۔ 36 کلے زمین دے تی، چھ جوگاں دے تیاں، اٹھ مجھاں دے تیاں۔ اٹھ مجھاں دے تیاں۔ اٹھ مجھاں۔ تہاڈا تاں کم پورا بن گیا۔ ساڈا پورا بن گیا۔ سانوں فیر کنک نہ لبھے، اک سکھ دا اندر بھریا سی کنک دا، اوہدی چابی دے تی خدا بخش۔ اوہنے کہیا، "کھاؤ پیو۔" کھاؤ پیو، ایہنوں تایا بنا لیا ایہدا اوہنے۔ ہاں۔ ہیں؟ اوہ فیر زمین 36 کلے پے گئی۔ فیر جیویں زمین پے گئی، واہن کھوہن لگ پئے، سارے کم کرن لگ پئے، کجھ 5-6 مہینے لنگھے، افسر آ گئے سارے۔ اوہ کہن لگے، آ کے آکھن لگے، گل بات کیتی، اور آکھیا بھئی 36 کلے زمین تہاڈے ناں لا دیندے آں اسیں۔ تے جات ہور لکھا لو۔ کی گھمیاروں چھڈ دیو گھمیاراں نوں؟ آہو۔ راجپوت بن جاؤ۔ ہاں، کوئی وی جات ہور ہی لکھا لو، 36 کلے تہاڈے ناں لا دیندے۔ ہاں۔ اوہ ساڈے وڈے آکھن لگے، "اسیں آں گھمیار، اسیں ہور پیو بناندے پھریے، اسیں تے گھمیار ہی آں۔" صحیح ہے کہ۔ اوہ فیر گنی چچڑ نوں زمین پے گئی۔ گنی کیہنوں؟ گنی چچڑ نہیں تے ہوندا، ہاں۔ راجپوت۔ ہاں۔ تہاڈا ایتھے، تہاڈے گنی تے چچڑ دا۔ اوہ کنہاں دا سی؟ اوہ ایہناں دا پٹیالہ ساڈے اوہناں دا۔ اچھا، اوہنوں مل گئی اوہ؟ اوہ زمین مل گئی، گنی چچڑ نے پوا لئی۔ راجپوت سی۔ صحیح ہے۔ اپنے سارے محلے چ، سارے محلے اوہ راجپوت سی۔ جدوں ایہہ کوٹھی چ سکھ رہندا سی؟ ہاں، سکھ وی آئے سی، اک ہور دو تن گھر سی۔ جدوں ساڈے ایتھے آئے نیں، ہاں، ہاں۔ نوشہریوں، ہاں۔ اودوں سکھ رہندا رہیا ایتھے؟ ایتھے سکھ سی، مسلمان ہو گیا سی۔ ساڈے آیا وی اک سکھ سی۔ تن گھر سی مسلماناں دے، سکھاں دے۔ صحیح۔ اوہنے کھادا پیتا، گائیاں گوئیاں سب کجھ، تھانیدار وی ایتھے۔ آہو، تھانیدار کوٹھی والا۔ تے اوہدا سرکار وی، ایہہ سارے ہی سکھ سن۔ تہاڈا پنڈ پچھلا کیہڑا سی؟ ساڈا پنڈ بس تے دسیا نہیں، نٹھوال، بٹالے دے ضلعے۔ نٹھوار؟ نٹھوال۔ نٹھوال۔ اوہ گرداسپور دا ضلع، حد تے ہی امرتسر دی تے۔ پنڈ کڈا سی؟ ایڈا سی کہ وڈا سی؟ ایڈا کو سی۔ 100 کو ایڈا ہی؟ 100 کو ایڈا۔ اوتھے جٹ رہندے سی کہ؟ اوتھے سکھ سن۔ سکھ، سکھاں دیاں برادریاں ہوندیاں نا؟ ہاں، برادریاں سب سکھ ہی سن اوہ ساڈے۔ صحیح ہے۔ ہور مسلمان کوئی نہیں سی۔ اوتھے مکان تہاڈے کچے سن کہ پکے سن؟ کچے ہی سن، اودوں کچے ہی سن۔ ساڈے کول حویلی سی، ساڈے کول بڑی تگڑی، لیاج ہوراں دے، ایہناں دے نال دے گھر، ایہناں جو آہ حویلی ہے تے ایتھے کر لیا، اوتھے ہی اسیں بیٹھے بوٹھے ہوئے سی۔ صحیح، نیاز ہوراں دا فیر واہوا کم سی اوتھے۔ ہاں، نیاز تے مگروں کم سی، مگروں رہیا سی، پہلیاں دا کم سی۔ صحیح۔ اچھا، اونج اوتھوں دے یار یاد آؤندے نیں؟ یار تے یاد ہی آؤندے۔ ہاں؟ یاد ہی آؤندے۔ اچھا، نام اوہناں دے پتہ نیں کہ بھل گئے او؟ نام نہیں پتہ، بھل بھل گئے ناں، بڑے چر دی گل اے بھائی، بھل گئے ناں۔ سکھ پچھلے مر مر گئے نیں، اگانہہ منڈیری آ۔ اگر ہن جانا پوے اوہ پنڈ چ، تے توں گلیاں پچھان لیں گا؟ میں پچھان لاں، میں گھر گھر چلے جانا۔ اچھا جی۔ ہاں۔ تہاڈے اوتھے پنڈ دا سرپنچ کیہڑا سی؟ سرپنچ اوتھے راجپوت سی۔ راجپوت سی؟ راجپوت۔ سکھ سی اوہ؟ سکھ، ہاں۔ راجپوت۔ صحیح ہے۔ تے تہاڈی عمر اودوں 22 سال سی؟ 22، 22۔ ایتھوں دی زندگی تے اوتھوں دی زندگی کوئی فرق نظر آیا؟ نہیں، ایتھے بڑی موج رہی آ۔ ایتھے موج رہی ہے؟ ہاں، ایتھے سارا پنڈ اپنا سی۔ سارے مسلمان سن؟ سب مسلمان آئے ہوئے سی۔ تے اوتھے؟ اوتھے تے سکھاں دی زیادہ آؤنا، سکھ دے کوئی گل نہیں، اپنا اپنا پیر ٹورو نے۔ ساڈا باپ اودھر فوت ہو گیا سی۔ ساڈا باپ، اللہ جنت نصیب کرے، بڑی دنیا، بڑے سکھ بندے سی، کوئی پنچایت ہونی تے اوہنوں سدنا۔ صحیح ہے۔ ہیں؟ اوہنے گلاں باتاں کر لیاں، کر کروا کے تے سب دا کاروبار بڑا سی۔ اچھا، اوتھے وی ایہہ چونکاں چ منڈے جیویں ایتھے کھلوندے نیں؟ کوئی نہیں۔ اوتھے چونکاں چ کھلوندے سن؟ کوئی بشر نہیں۔ اوتھے ڈیریاں چ بہندے سن؟ ڈیریاں چ۔ اوتھے اوہ تے ایدھر تے آن کے چونکاں چ، ایدھر تے وقت پیا کڑی آ وا۔ تے اودوں کوئی وقت ہی نہیں، ہور ہی سن پت، اودوں وقت ہور ہی سن۔ اوتھے حیا کردے سن لوکاں دی، غریباں دی؟ ہاں۔ پنڈ چ تہاڈے مسلماناں دے کنے گھر سن؟ مسلمان پنج چھ گھمیاراں دے گھر سن۔ تہاڈے اپنے ہی؟ اپنے سارے، سارے۔ تے پنج چار فقیراں دے، ہور کوئی۔ ہور کوئی نہیں سی؟ تہاڈے سارے گھر ایتھے آ گئے نیں؟ ساڈے گھر سارے ایتھے آ۔ تے دوسرا ایتھے جیہڑے فقیر سن؟ فقیر اوہ کدے لابھے چلے۔ صحیح ہے۔ اوہ لابھے چلے۔ ایتھے آ گئے سی سارے ہی۔ تے ایتھے فیر آ کے تسیں زمین نہیں پوائی، ہیں؟ زمین فیر ساڈے 36 کلے خدا دے، خدا بخش نے۔ اوہ بندہ کدھر گیا، خدا بخش؟ اوہ مر گیا سی وچارا۔ اوہنوں کوئی زمین نہیں سی اوہدی؟ اوہدی کوئی نہیں، گھمیار سی اوہ۔ تے اوہدی زمین کوئی نہیں آئی؟ نہیں، اوہدی زمین، اوہ ایدھر دا سی، ایتھے وسدا سی۔ اچھا، ایدھر دا سی۔ تے تہانوں اوہنے 35 کلے پوا تی، اپنی اوہنے اک وی نہیں پوائی؟ اک وی نہیں پوائی، 36 کلے اوہنے سانوں دے دتی۔ تے اوہدے بچے بُچے کوئی نہیں ایتھے؟ بچے مر کھپ گئے ہے۔ اوہدے؟ آہ محمد نہیں؟ کیہڑا محمد؟ آہ بڈھا محمد گھمیار آ۔ ہاں، ہاں۔ اوہدا تایا سی اوہ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ دو بھرا سن، اک محمد ہوراں دا پیو تے اک خدا بخش۔ ایہہ ایتھوں دے نیں شروع توں؟ اوہ ایتھوں دے ہی نیں اوہ۔ ایہہ جنڈ والا گھر ایہناں دا شروع توں ہی ہے؟ ہاں، شروع توں۔ شروع دے ویلے دے۔ صحیح ہے۔ ایہہ نا وقت ایہو سی، ایہہ بس۔ ایتھوں دا چودھری کیہڑا بنیا جیہڑا آندے ہی؟ آؤندیاں؟ ہاں، جیہنے زمیناں پوائیاں۔ ایہہ زمین ایتھوں دا تے چودھری ساڈے سی ہادی اصل۔ مر گیا۔ اوہ جیہڑے لاہور چلے گئے سن؟ آہ جیہڑے لاہور چلے گئے۔ ساڈے پنڈ چ کوئی افسر، کوئی آ جے، کوئی نہیں سی پنڈ چ، جسی آرڈر بند سی لنگھدا، کوئی جاندا نہیں سی پنڈ۔ پنڈ چ لنگھدے نہیں سی اوہدے۔ پولیس وی آؤنی تاں وی لنگھنا نہیں، اوتھے آؤنی۔ صحیح۔ سارا کاروبار ہور کوئی بندے اوتھے آؤنا، ہن تے چدھراواں ہی بڑیاں نیں۔ ہاں، ہن تے ہر بندہ اکا چودھری ایتھوں دا۔ اوہ ہوئی۔ صحیح ہے۔ تے اللہ والا، تے فیر میں تیرے کول لکا کی کراں، ایدھر آ گئے اسیں۔ ایدھر آن کے سارے پیچ پوچ ہو گیا۔ ہاں جی، ہاں۔ رشید، اللہ جنت نصیب کرے، اللہ تندرستی دے۔